محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 0300613373، محمد عثمان 030061711415۔ والصلاة والسلام على من لا نبی بعدہ۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما تحب وترضى۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون۔ صدق اللہ العظیم۔ سامعین محترم، ماشاءاللہ مختلف موضوعات تے مغرب تو لگ کے ہون تک تساں علماء اکرام دے خطابات سنے نے۔ اللہ سب علماء دا خطابہ دا بیان کرنا، تساں احباب دا سننا، اللہ اپنی بارگاہ قبول فرمائے۔ اور حضرت مولانا قاری سیف الرحمن توحیدی صاحب اور انہاں دے رفقا جیڑے اس سالانہ کانفرنس دا انعقاد کردے نے اور انتظام و اہتمام کردے نے، میں سب یوتھ فورس دے نوجوانہ واسطے اور بالخصوص حضرت قاری سیف الرحمن توحیدی صاحب واسطے دعا گو ہاں کہ اللہ انہاں دی اس کوشش اور کاوش نو، اس محنت نو اللہ اپنی بارگاہ قبول کر کے قیامت نو ذریعہ نجات بنائے۔ اچھی کہہ دو آمین۔ نبی علیہ السلام دے صحابہ دی خصوصیات اور اوصاف بے شمار قرآن پاک نے بیان کیتیاں نے۔ پہلا نمبر اونا دی صفتے وے کہ رضی اللہ عنہم ورضوا عنہ، اللہ اونا تے راضی، او اپنے رب تے راضی۔ دوسری اونا دی خوبی اولئک حزب اللہ، او اللہ دی جماعت نے۔ پھر کیا الا ان حزب اللہ، خبردار بے شک وہ اللہ دی جماعت نے۔ پھر اگے کیا ہم المفلحون، او فلاح پان والے۔ پھر کہتے کیا اولئک سیرحمہم اللہ، انہاں نو اللہ نے اپنی رحمت دی چادر چ لپیٹ لیا۔ پھر کیا اولئک ہم الصادقون، وہ سارے سچے نے۔ پھر کیا اولئک ہم الصدیقون، نبی دے سارے صحابہ کردار دے بھی سچے نے، گفتار دے بھی سچے نے۔ پھر کیا اولئک ہم الفائزون، وہ سارے دے سارے کامیاب نے۔ کہتے کیا اولئک ہم المتقون، وہ سارے متقین ہیں۔ کہتے کیا اولئک علی ھدی من ربہم، وہ سارے ہدایت تے نے۔ واولئک ہم المفلحون، وہ سارے فلاح پان والے۔ مختلف ڈگریاں دے نال کتے التائبون کیا، العابدون کیا، الحامدون کیا، السائحون کیا، الراکعون کیا، الساجدون کیا، الآمرون بالمعروف والناہون عن المنکر والحافظون لحدود اللہ وبشر المؤمنین، توبہ کرن والے، عبادتہ کرن والے، علیحدگی چ اپنے رب نہ گلاں کرن والے، اللہ دیاں حمداں بیان کرن والے، رکوع کرنے والے، سجود کرنے والے،
نیکی دی دعوت دین والے، برائی تو منع کرنے والے، اللہ دیاں حداں دی حفاظت کرنے والے، فرمایا انہاں نو خوشخبری دے دیو میری جنت دی۔ یہ جڑی آیت میں تساں احباب دے سامنے پڑھی، ایتھے صحابہ دی اس خوبی نو اللہ نے بیان فرمایا ہے کہ میرے پیغمبر دی زبان نبوت چوں بات نکلی نہیں تے صحابہ نے او دیتے عمل کیتا نہیں، یعنی زبان نبوت چوں انجے حکم جاری زبان چوں علیحدہ ہویا ہی نہیں تے عمل کرنے واسطے صحابہ پہلے ہی تیار نے۔ ساڈا صاحب نہیں کہ کلمہ اسی نبی دا پڑھنے ہیں، لیکن یہ کو بند نہیں ہو سکتی، کلمہ اسی نبی دا پڑھنے ہیں، لیکن انج صدقے جاواں یا رسول اللہ، سویرے اٹھ کے داڑھی بناواں یا رسول اللہ، بول دے نہیں، اس طرح ہی ہے نا، انج صدقے جاواں یا رسول اللہ، واری جاواں یا رسول اللہ، تے گل منن دی واری آوے تے ہور کسے شہر جاواں یا رسول اللہ۔ نعرے بڑے لانے ہاں عشق دے، سانو نبی نہ عشق بڑا ہے، پیغمبر دے عشق چ پار چلے ہیں، لیکن جدو گل منن دی واری آؤندی ہے ادوں سب تو پیچھے ساڈا قدم ہوندا ہے۔ لیکن پیغمبر دے صحابہ نے اگر نبی نہ محبت کیتی ہے نا تے لیکن گل منن دی واری بھی ہر صحابی فرینڈ تے کھڑا ہے، اور قرآن نے اس واسطے کیا ہے نا، انما کان قول المؤمنین، قرآن سنن تے دل کردا یہ کوئی انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ إِنَّمَا كَانَ قَوْلَ الْمُؤْمِنِينَ إِذَا دُعُوا إِلَى اللَّهِ وَرَسُولِهِ، جدو انہاں نو بلایا جاندا ہے اللہ تو دے رسول ول، لِيَحْكُمَ بَيْنَهُمْ أَن يَقُولُوا سَمِعْنَا وَأَطَعْنَا، تھوڑے درمیان فیصلہ کیتا جائے، جدو انہاں دے سامنے پیغمبر دی حدیث نو پیش کیتا جاندا ہے، آقا دے حکم نو پیش کیتا جاندا ہے، نبی دے فرمان نو پیش کیتا جاندا ہے، تے اپنیاں زباناں چو اے نہیں کہندے سوچ کے دساں گے، اے نہیں کہندے حدیث ٹھیک ہے فلانے دی گل بھی حجت ہے، اے نہیں کہندے میری عقل دے خلاف ہے میں نہیں مندا، اے نہیں کہندے کہ فلاں مفتی دے فتوے دے خلاف ہے اسی نہیں مندے، نہیں سوچن دی بھی گنجائش نہیں، مشورہ کرن دی بھی گنجائش نہیں لیندے، پیغمبر دا حکم آقا دی حدیث نبی دا فرمان پہنچیا ہے تے انہاں دیاں زباناں چو ایک کوئی گل نکل دی ہے، اَن یقولوا سمعنا وَأَطَعْنَا، اسی سن بھی لیا تے اسی من بھی لیا، اسی سن بھی لیا تے من بھی لیا ہے۔ اے پیغمبر دے صحابہ نے رضوان اللہ علیہم اجمعین، آئیے سانو بھی اینا دے نقش قدم تے چلنا چاہیے ہے۔ آج میں تے تو اہل حدیث ہوندہ نعرہ مارنے ہاں، اسی آپس دے اندر بات کہنے ہاں جی اسی اہل حدیث ہاں بخشے جاواں گے، اسی تے فرینڈ سیٹ تے جنت چ جاواں گے، اہل حدیث ہوئے تے پیغمبر دی حدیث دا منکر ہوئے میں لہ دینا کدی نہیں بخشیا جائے گا، اہل حدیث ہوئے تے پیغمبر دی سنت دا منکر ہوئے کدی انہوں معافی نہیں ملے گی، اہل حدیث ہوئے تے سودی کاروبار کرے تے آکھے دا میں بخشیا جاواں گا، اہل حدیث ہوئے تے نماز ایک نہ پڑھے، اہل حدیث ہوئے تے دنیا دے اندر شراباں پیے، اہل حدیث ہوئے تے بدکاریاں کرے، اہل حدیث ہوئے تے گلیاں دے موڑاں تے کھلو گے، لوکاں دیاں عزتاں ول اپنی اکھاں نہ تکے، وہ لوگوں اہل حدیث ہوئے لوکاں دیاں پراپرٹیاں جائیداداں تے قبضہ کرے، تے اہل حدیث ہوئے لوکاں دے حق ماری جائے، تے آندہ ہے میں تے فرینڈ سیٹ تے جنت جانا ہے کیونکہ جنت تے وابیاں دے نہ لئی چھڑی ہے، بول دے نہیں، اندر گاندے تے لیبل اہل حدیث دا لایا ہے، تے آندہ بخشیا جاؤں،
بوتل دے اندر پیشاب ہوئے اتے شربت بزوری لکھ دئیے. بولو تو صحیح کی ہو گیا جی؟ میرا خیال کہندہ بزوری بن جائے گا. بولو نہیں بندا. اس واسطے میرے بھائیو لیبل لان نہ گل نہیں بننی. ایک بندہ آندہ میں تے سنی ہاں تے داڑھی ویکھو منی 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 ہے. داڑھی مناندہ تے کہندہ میں سنی ہاں. پیغمبر دی گل ایک نہیں ماندا. آئیے ذرا غور کیجئے. بیٹھے ہیں آپس دے اندر ساڑیاں خوشیاں پیغمبر دی سنت دے مطابق ہے نے. ساڑے کاروبار پیغمبر دی سنت دے مطابق ہے نے. ساڑیاں غمیاں نبی دی سنت دے مطابق ہے نے. ذرا غور کیجئے نا. آپس بہ کے سوچئے گریبان چانکیے. پیغمبر نے پوری زندگی نماز چھڑیے. اسی اج نماز نہیں پڑھ دیتے. آئی پیغمبر دے عاشقہ نبی دے محب. نبی نے پوری زندگی کسے دی چگلی کیتی ہے. پیغمبر نے پوری زندگی کسے دی غیبت کیتی ہے. پیغمبر علیہ السلام نے کسے نو نجائز کو تھپڑ مارے ہے. میرے پیغمبر نے معاذ اللہ علیہ باللہ اپنی زندگی دے اندر کسے مسلمان دے حق دے اتے قبضہ کیتے ہے. میرے پیغمبر نے پوری زندگی گلیاں دے موڑاں تے کھلوتے نے. آقا علیہ السلام نے کدی شراب پیتی ہے معاذ اللہ علیہ باللہ. یہ کام سارے کرن تو پہلے اسی کیوں نہیں سوچ دے یار تو گل ایک بھی نہ نبی دی منے تے آکھے میں نبی دا محب ہاں, میں اہل حدیث ہاں, میں وہابی ہاں, میں جی آج تو بات سنی ہاں. نہیں, اگر تو پیغمبر دی حدیث دا منکر ہے یاد رکھ قیامت دا دن ہوئے گا. آواز آئے گی وَمَن يُشَاقِقِ الرَّسُولِ. سمجھ نہیں آ رہی میرا؟ آ رہی جی کہ ستے ہو؟ وَمَن يُشَاقِقِ الرَّسُولِ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَىٰ وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّىٰ وَنُصْلِهِ جَهَنَّمَ وَسَاءَتْ مَصِيرًا. وہ بندہ پکا جہنمی جے جنہیں اللہ تو دے رسول دی گل نو ٹھکرا دیتا ہے, جنہیں نبی دی نافرمانی کیتی ہے. آئیے قرآن دا ایک اور مقام سن لیجئے. اللہ فرماندے نے وَمَا كَانَ لِمُؤْمِنٍ وَلَا مُؤْمِنَةٍ إِذَا قَضَى اللَّهُ وَرَسُولُهُ أَمْرًا أَن يَكُونَ لَهُمُ الْخِيَرَةُ مِنْ أَمْرِهِمْ وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ ضَلَالًا مُبِينًا. وہ بندہ بھی مومن نہیں جنہیں اللہ دے رسول دے فیصلے نو ٹھکرایا ہے. وہ عورت بھی مومنہ نہیں جنہیں اللہ دے رسول دے فیصلے نو ٹھکرا دیتا ہے. وہ عورت بھی مومنہ نہیں, مرد بھی مومن نہیں. فرمایا جنہیں اللہ تو دے رسول دے فیصلے نو ٹھکرایا ہے. قرآن کہندہ کھلی گمرائی دے اندر نے. آئیے میرے بھائی میرے پیغمبر علیہ السلام دا جتھے فرمان آ گیا, آقا دا حکم آ گیا ہے, میرے پیغمبر دی حدیث آ گئی ہے. میرے پیغمبر دے صحابہ نے ایک قدم اگے بھی نہیں پٹیا کہ تے پیغمبر دے حکم دی نافرمانی نہ ہو جائے. کیونکہ صحابیاں تے وہابیاں دا آپس بڑا گہرا تعلق ہے. 1,44,000 صحابہ دی جماعت سی. ایک صحابی دی کو داڑھی منی وکھا دیو. بولیے ہن ایک بندہ ڈیلی طور تے اس طرح پھر دا, ایک سدھا ایک اتے پٹھا مڑ کے اتے ہاتھ مار دا بھی کوئی وال باقی تے نہیں رہ گیا. تے مڑ کے بیگم نو آندہ سنا پھر وہ آندھی 0 میٹر ہی لگنا ہے. اس طرح ہی ہے نا, 0 میٹر تے بھی انہیں آپ لگنا ہے. حسن اگر داڑھی منان چوندہ تے پیغمبر دے چہرے تے رب کدی ایک وال بھی نہ اگن دیندہ. یہ گل یاد رکھ لو. تو جڑے لوگ یہ کہندے نے نا لو جی داڑھی رکھ لئی تے رشتہ نہیں لبنا, میں داڑیاں لے سارے رنڈے ہی پاؤندے پھر دے بول دے نہیں. کو سمجھ آن رہی ہے کوئی نہ. آئیے میں پیغمبر دیکھ صحابی دی گل سناواں. ادانا حضرت خریم الاسدی رضی اللہ تعالیٰ عنہ. غور کرنا, والد کنہ دے لوہاں دے برابر نے, ایتھوں تک کندیاں تک وال نے, ایتھے لمک دے نے, ایتھے ڈگرے نے کندیاں دے اتے تے تیمت دا جیڑا ہے گٹیاں تو تھلے وے تے جگاں دے پیر مسجد نبوی دے اندر نماز پڑھا کے بیٹھے نے.
تے آقا علیہ السلام فرماندے نے خریم بڑا ہی چنگا بندہ ہے، اگر دو کم کر لے تے ہور چنگا ہے۔ ایک وال کنا دیاں لوہاں دے برابر رکھ لے، اے جڑے پٹے نہیں رکھے ہوندے او دی گل کرنا، پٹے کنا دیاں لوہاں دے برابر ہونے چاہیے، کندھیاں تک نہیں، ایتھوں تک، اے لوہاں اے نے۔ فرمایا وال کنا دیاں لوہاں دے برابر کر رکھ لے تے تہمت گٹیاں تو تاں کر لے تے ہور چنگا ہے۔ جی میں دنیا داری چاہتا ہے یار فلانا بندہ بڑا چنگا ہے، اے او دے جو کمی ہے، کدی یہ کمی جڑی دور ہو جائے تے بندہ او دے ورگا ہے ہی کوئی نہیں۔ ایویں آقا علیہ السلام مسجد نبوی چ عشاء دی نماز تو بعد صحابہ جی بیٹھے نے تے آقا فرماندے نے بھئی خریم بڑا چنگا بندہ ہے، اگر دو کم کر لے تے ہور چنگا ہے۔ ایک گل خریم نو جا کے ایک صحابی نے دسی ہے، نبی علیہ السلام نے ڈائریکٹ نہیں آپ سامنے بٹھا کے فرمائی، صحابی نے جا کے دسی ہے۔ صدقے جاواں نبی دے صحابی ہو، پھر اے نہیں کیا میں پوچھ لاں واقعی اللہ رسول تو ہم میرے بارے چاہے گل کہی ہے؟ نہیں، جدو صحابی نے دسی تے کول چھری پئی ہے، اٹھ کے کینچی کونچی لبن واسطے بھی نہیں اٹھیا کہ تے اللہ دے رسول دے حکم دی توہین ہی نہ ہو جائے۔ چھری پئی ہے، چھری پھڑ کے نا ایتھوں ایس رک دی پھیر دے، کنا دیاں لوہاں دے برابر وال، تہمت گٹیاں تو تاں تے مسجد نبوی دے مین دروازے چ جا کے کھلو گیا دا اللہ رسول ہن چنگا لگنا۔ آقا فرماندے نے تو پہلو بھی چنگا سے تو ہن بھی چنگا ہے، کیوں؟ ان یقولو سمعنا وَأَطَعْنَا، سونیا سن بھی لیا تے من بھی لیا۔ کتاب اللباس سن نبی داؤد دی روایت ہے، میرے پیغمبر دے صحابی حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ مسجد نبوی دے اندر داخل ہوندے نے، انہاں دے اتے کندھیاں دے اتے زرد رنگ دی چادر ہے تے جگاں دے پیر نے جدوں نظر ماری تے ویکھیا، آقا فرماندے نے ما ھذا یا عبداللہ ما ھذا۔ حضرت عبداللہ بن عمر نے ما ھذا سنیا تے انہاں قدمہ تو ہی واپس ہو گئے۔ یہ نہیں اگے ہو گئے کیا اللہ رسول چادر بڑی قیمتی ہے، میں کل مگوائی ہے، میرا تے شوق بھی پورا نہیں ہویا۔ نہیں، نوی چادر پہلی دفعہ لے کے مسجد نبوی دے اندر انٹر ہوئے، جدو ما ھذا سنیا انہاں قدمہ تو واپس تے کر تندوری بلندی ہے، تندور دے اندر جا کے اس چادر نو سٹ دیتا ہے، جلا دیتی ہے تے دجے دن مسجد نبوی چاہے جگاں دے پیر فرماندے نے عبداللہ کل جڑی چادر لئی سی کتھے ہی؟ اللہ رسول وہ کل ہی ساڑ چھڑی ہی جب تو آکے آئی ما ھذا، تو دے کل ہی جلا دیتی۔ آقا فرماندے نے یار تو رکھ لینی سی، وہ تیری بیوی دے کم آ جانی سی، تیری بیوی للیندی اپنے اوپر گھر دے اندر۔ تے نبی دا صحابی کی آندہ سونیا جیڑی چیز تھوانو چنگی نہ لگے وہ میری بیوی دے بدن تے بھی چنگی نہیں لگ دی۔ کیوں جلائی ہے؟ ان یقولو سمعنا، بولو وَأَطَعْنَا، سونیا سن بھی لیا تے من بھی لیا۔ نبی دے صحابہ مسجد نبوی دے اندر تشریف فرمانے تے آقا فرماندے نے میرے صحابیو، اے جڑا مسجد نبوی دا دروازہ ہے اے عورتاں واسطے خاص نہ کر دئیے کہ عورتاں اس دروازے رہان تے جان، اجے خاص کیتا نہیں، صرف میرے پیغمبر نے اپنی انگل تا اشارہ اس دروازے وال کیتا ہے۔ تے صحابی کہندے نے پوری زندگی عبداللہ بن عمر نو اس دروازے چو وردیاں بھی نہیں ویکھیا تے اس دروازے چو نکل دیاں بھی نہیں ویکھیا۔ ایدہ نا جے اطاعت، ایدہ نا فرما برداری۔ اے پیغمبر دے صحابہ دی صفت والغور کیجئے کہ جڑے بیتاب نے کہ نبی دی زبان نبوت چو کوئی آرڈر جاری ہوئے، اس آرڈر نو اسی لوہے دا گارڈر سمجھ کے اپنے تن دے اتے اسی اس آرڈر نو نازل کر لی۔ آج اسی حدیث سنانے ہاں، واز دی کمی نہیں، جلسیاں دی کمی نہیں، خطبات جمعہ دی کمی نہیں،
دروس دی کمی نہیں، صرف کمی ساڈے اندر ہے، صرف عمل دی کمی ہے۔ ساری رات بیٹھے ہاں، ہنے جانا ہے تے پتہ نہیں فجر دی نماز بھی جماعت نہ پڑھنی ہے کہ نہیں۔ لیکن پیغمبر دے صحابہ رضوان اللہ علیہم اجمعین، نبی دے صحابیوں جتھے لیٹے ہو اللہ تھوڑیاں قبران تے کروڑا رحمتہ نازل فرمائے۔ کوئی ایسا واقعہ سنائیے کہ نبی علیہ السلام مسجد نبوی دے منبر تے خطبہ ارشاد فرما رہے نے، حضرت عبداللہ بن مسعود اندر داخل ہوئے، جتیاں لی جگہ تے نے، آپ نے اندروں کوئی صحابی اٹھیا ہے، انہوں کیا اجلس اجلس بیٹھ جا، تے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ سمجھا کہ منو آپ نے فرمایا بیٹھ جا، آپ جتیاں لی جگہ تے ہی بیٹھ گئے، جتھے کھڑے نے نا اتھے ہی بیٹھ گئے۔ آپ نے پوچھا عبداللہ وہ تے اندر میں کسے نو کیا سی تے تو اتھے ہی بیٹھ گئے، اگے آ جانا سی۔ فرمایا اللہ دے رسول تسی فرماؤ کہ بیٹھ جا، پھر عبداللہ قدم اگے پٹے تاوی مجرم ہے، ایک قدم پیچھے پٹے تاوی مجرم ہے۔ ذرا غور کیجئے، پیغمبر دے صحابہ دی اتباع، نبی علیہ السلام دے صحابہ نے نبی علیہ السلام دی بات تے کیویں عمل کیتا ہے۔ آج اہل حدیث دی شادی ہوئے تے خسرے تے پانڈاؤن تے تیل چویا جائے، مہندیاں کڈیاں جان، اونج کون ہی اہل حدیث ہاں۔ بندہ فوت ہو گیا ادھر کل ساتے کرتے نے، وہابیاں نے نواں کام شروع کر لیا، یہ کٹھ ہے، یہ کٹھ دی منو سمجھ نہیں آئی، بول دے نہیں، ہاں دعا کرانی، دعا کٹھ۔ اگلے دن منو نا کنگن پور دے کول بستی آئی ہے، اتھے انہاں بلا لیا، دن دا ٹائم کہنے لگے جی پروگرام ہے ساڈا، یہ نہ انہاں دسیا بھی کس سلسلے چ اے جی پروگرام کروانا ہے تے زور تو بعد میں چلا گیا، اتھے منو پتہ لگا بھی اتھے کٹھ ہے، انہاں دی وہ پنج کڈی میں جڑی کہہ نہ کڈی ہو، میں کیا گو تو ہی کٹھ نہیں کران لگے بھئی انہوں نے کہنے کل بدت نے، تیجا بدت ہے، ساتا بدت ہے، 10واں بدت ہے، 40 بدت ہے، کٹھ کی یہ بدت نہیں، یہ بھی بدت ہے۔ اگر ادھر فوت ہوں ہے تو اپنی میت دے اتے کلمے تے کلاں دی لکھی چادر پاندے نے تے اہل حدیث بھی پائے، تیرے ادھے جو فرق کی ہے؟ آیا کہ پیغمبر علیہ السلام دا وجود پوری کائنات چھپا کے نبی دے پاک وجود دے اتے چادر کیڑی آئی؟ یمنی داری دار سفید رنگ دی چادر سی، اس چادر تے کلمہ کوئی نہیں لکھیا، اس چادر تے کل کوئی نہیں لکھیا، اس چادر تے آیت الکرسی کوئی نہیں لکھی۔ اگر بغیر کلمے، بغیر کلہ تو، بغیر آیت الکرسی تو اگر سادہ چادر نبی دے وجود تے آ سکتی ہے تے تیری میری میت دے وجود تے کیوں نہیں آ سکتی؟ اور پھر حیرانگی دی گل کل جڑے نے وہ پیراں تے آ رہے نے تے آیت الکرسی شرمگاہ تے آ رہی، ظلم نہیں؟ اے کئی اہل حدیث دے میں جنازے پڑھائے نے، چادراں لوائیاں نے، میں کہا کوئی دلیل کو نہیں جی، بات ویکھو ویکھیے، بدت ایویں ہوندی ہے نا کہ ویکھو ویکھی اگے ود دی گئی۔ پیغمبر دے کسے صحابی نے اپنے کسے میت دے اتے چادر پائیے پیش کرو۔ ساڑھے اپنے جنازیاں دے اندر نبی علیہ السلام نے فرمایا بندہ فوت ہون لگے کول کھلو کے کلمہ پڑھو اونچی آواز، انہوں نہ کہو تو کلمہ پڑھ، کتے سکرات موت چ انکار ہی نہ کر دے۔ اسی منجی دے پاوے پھڑ کے آنے کلمہ شہادت۔ ساڑھے کئی اہل حدیث بھی اس بات تے عمل کرن لگ پہ، بس ویکھو ویکھی، کوئی دلیل کوئی نہیں، ہر کم الٹ کرنا ہے۔ نبی علیہ السلام نے فرمایا بندہ فوت ہون لگے کلمہ پڑھو، یہ پاوے پھڑ کے کلمہ شہادت پڑھ دے، کچھ نہیں، صرف کلمہ شہادت۔ جس بات دے اتے مدینے والے مصطفیٰ دی مور نہیں، وہ عمل جتنا مرضی اچھا ہوئے، یاد رکھو اللہ دی عدالت چ قبول نہیں، مردود ہے، کیونکہ وہ عمل میرے پیغمبر دی سنت اور آپ دے طریقے دے مطابق نہیں۔ قیامت دا دن ہوئے گا، ترازو قائم ہونا ہے، جڑا ترازو قیامت دے دن قائم ہونا کیڈا کو ہوئے گا؟ تو یہ سمجھ دو بھی جڈا کو پلاٹ ایڈا کو ہوئے گا،
اس ترازو دا ایک پلڑا جڑا ہے نا وہ دے اندر 7 زمینہ 7 آسمان پا دیتے جان جگہ پھر بھی باقی ہوئے گی. اس ترازو نو چکن واسطے جبریل مقرر ہوئے گا. عام بندے دے واسطی گل نہیں. اس ترازو دے نال ایک کرسی ڈٹھی ہوئے گی. اس کرسی تے ایک شخصیت براجمان ہوئے گی. وہ کون ہے؟ اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا. اللہ نے اسی اپنے نبی نو گواہ بنایا. گواہ دا معنی کی تصدیق کرنے والا. آقا کرسی تے براجمان نے تیری میری نماز آئے گی، تصدیق آمینہ دا لال کرے گا، پھر وہ نماز پلڑے چ جائے گی. حج جمرہ آئے گا، تصدیق آمینہ دا لال کرے گا. صدقات و خیرات آئے گا، تصدیق آمینہ دا لال کرے گا. تیری میری عبادات آئے گی، تصدیق آمینہ دا لال کرے گا. پھر وہ ترازو دے اندر تلن واسطے جائے گی. اگر تصدیق محمد نے نہ کی تھی، کسی نے ترازو دے اندر وہ عبادت نو جان نہیں دے رہا. اگر تو حنفی نماز پڑھنا ہے تے حنفی نماز دی تصدیق محمد نہیں کرے گا، امام ابو حنیفہ کرے گا. تے امام ابو حنیفہ نو تے جبریل جاندہ ہی نہیں، بول دے نہیں. یہ جاندہ ہے کوئی دلیل پیش کرو. جبریل تے صرف جاندہ ہے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ جدے قلب اطہر تے پورا قرآن لے کے جبریل نازل ہویا، جدے نال قرآن دا دور کردہ رہا جبریل، جدے اتے وہی 23 سال تک لے کے آندہ رہا. جبریل امام ابو حنیفہ نو نہیں جاندہ، خدا رہا. جبریل جاندہ ہے تے پوری کائنات دے سردار محمد نو جاندہ ہے صلی اللہ علیہ وسلم. اس واسطے اپنی زندگی دی نماز میں پڑھیے جس طرح نبی علیہ السلام نے حکم دیتا ہے، جس طرح آپ نے نماز پڑھیے. صلو کما رأیتمونی اصلی. نبی دے صحابی حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ دے کول ایک کون والا آیا نماز پڑھ دے تے نماز انہیں ایڈی کالی پڑھی ہے جویں ساڈے دور جی پڑھ دے، رکوع تو سیدھا بھی نہیں ہوندے، ٹھا سجدے چ. پھر رب نو نماز پڑھا نہ ہوندے نے اتھے، پھر تو پڑھی جا ہی تھلیوں پڑھائی جانے، پڑھن نہیں ہوندے. حذیفہ نے انہوں بلایا ادھر آوے نماز دوبارہ پڑھ. انہیں پھر دوسری دفعہ ہی پڑھی، اوویں ہی پڑھی کالی کالی. فرمایا پھر دوبارہ پڑھ. تیجی دفعہ بھی انہیں حضرت حذیفہ نے نماز ایویں دی کنی دیر تو پڑھ رہے ہیں؟ آندہ 40 سال ہو گئے نے. پیغمبر دا صحابی کہندے نے 40 سالاں ہی تو ایک نماز بھی نہیں پڑھی. 40 سالاں ہی تو ایک بولو نماز نہیں پڑھی. تیری نماز میرے پیغمبر دی سنت اور آپ دے طریقے دے مطابق نہیں. تو یاد رکھو جڑا اللہ دے رسول دے حکم نو چھڑ دیندہ ہے، پیغمبر دی سنت نو ترک کر دیندہ ہے، وہ دی نماز دا مول جڑا قیامت دے دین رب دی عدالت دے اندر مچھر دے پر دے برابر بھی نہیں جے پینا. آئیے جدو نبی دی زبان دے اتے حکم آ گیا ہے، پیغمبر دی زبان دے اتے آڈر آ گیا ہے، پھر مومن دا کم ہے یہ ان یقولو سمعنا، بولو وَأَطَعْنَا. آئیے میرے پیغمبر دا ایک صحابی کتاب النکاح ہے، سنن ابن ماجہ ہے، حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر دے کول بیٹھے نے. آقا فرماندے نے مغیرہ شادی ہو گئی. آندہ نہیں اللہ دے رسول شادی تے نہیں ہوئی، او فلان ساریاں دا کار ہے، ادھر گل پہ چل دی ہے. اچھا جدن تیرا نکاح ہونا ہے وہ عورت ویکھی بھی آئی کہ نہیں؟ اللہ رسول نہیں. فرماؤ دیکھ لینی سی محبت اور بڑھ جائے گی. ساڈا صاحب نہیں پتہ لگ جائے منڈے نو فلانے گھر میری منگنی ہونی ہے تو فون پہلو ہی مگا لیا، گھنٹہ پیکج شروع ہو گیا. وہ گھنٹے پیکج دا پتہ پھر مہینے بعد ہی لگ جاتا جو دوویں جی لترو لتری ہوئے ہوندے نے، کیونکہ گھنٹہ پیکج جو پہلو چلیا ہوندا تو جتھے ایویں دا سلسلہ ہوئے پھر نبھا مشکل ہی ہوندا. بھار تے دوواں نے پہلو تول لیا ایک دوسرے دا. نالے جیڑی منڈے دی مرضی دی آئے وہ اپنی مرضی نالی نہیں دیئے، تو جیڑی ماں باپ دی مرضی نہ آئے پھر وہ خامد دی مرضی نہ زندگی بسر کر دی. آقا فرماتے نے دیکھی عورت، اللہ رسول نہیں. فرمایا آرڈر کرو. فرمایا ہون نہیں جانا، سویرے جائیں، ہون ادھی رات ہے. سویرے گئے، جا دروازہ کھڑکایا، سسر نے دروازہ کھولیا. ہاں مغیرہ تو کدھر آیا سرگیل؟ آندہ جی اندر بٹھاؤ گے دساں کدھر آیا.
گلی تے کھلو کے نہیں نہ دسنا. اندر آئے چار پائیاں دو ڈٹھیاں نے ویڑے دے اندر. ایک چار پائی تے مغیرہ بہ گئے, دوجی چار پائی دے اتے انہاں دی سس بیٹھی ہے پردہ کر کے. نال ہی مغیرہ دا سسر بہ جاندا ہے. آندا مغیرہ دسو کدھر آئے ہیں؟ یہ نہیں پوچھیا گرم چلے گا نرم چلے گا ناشتہ کیڑا پسند کرو گے, نہیں. یہ انصاری صحابی ہے. انصاری پردے دے معاملے چ بڑے سخت سن. حضرت مغیرہ آندے نے میں تھوڑی او بیٹی ویکھن واسطے آیا جدے نہ میرا نکاح ہونا ہے. تے نبی دا صحابی آندا ہے مغیرہ تینوں پتہ نہیں انصاری لوگ کنے پردے دے معاملے سخت نے, جلدی کر تو نکلن والی گل کر, اے جڑا ذہن لے کے آیا پورا نہیں ہوئے گا. تے تیری جرت کیویں پئی ہے ساڈے گھر دے اندر آن دی؟ حضرت مغیرہ آندے نے یار ایویں گرم نہ ہو, پہلو پوری گل تے سن لے. ہمدہ دس کی گل ہے؟ فرمایا میں آپ نہیں آیا, منو مدینے والے مصطفیٰ نے بھیجے ہے. کنے بھیجے ہے؟ مدینے والے مصطفیٰ نے بھیجے ہے. جدو جگاں دے پیر دا نام آیا ہے تے دا رنگ جیڑا چہرے دا فق ہو جاندہ ہے. ایک رنگ جا رہا ہے تے کھا رہا ہے. ہن زبان چپ ہو گئی ہے, اکھاں جو گئیاں نے. جدو پیغمبر دا فرمان آ گیا ہے صحابی بھی چپ ہے صحابیہ بھی چپ ہے. تے جس لڑکی دا نکاح کرنا ہے وہ اندروں نکلی ہے, آن کے بار ماں دے کول چار پائی تے بہ جاندی ہے. انہیں چہرہ دیوار ول کر لیا ہے تے کمر مغیرہ ول کر لئی ہے. تے آندی ہے پردے دے وچوں مغیرہ میں تینوں اللہ دا واسطہ دینی ہے, اٹھ کے چلا جا. جڑا تو ذہن لے کے آیا ہے ذہن کدی پورا نہیں ہوئے گا. مغیرہ آندے نے میں آپ نہیں آیا, منو اللہ دے رسول نے واقعہ تا نہیں بھیجے ہے, اللہ دے رسول نے بھیجا, میں آپ نہیں آیا. اے لڑکی چار پائی تو اٹھ پئی دی ہے, آندی ہے مغیرہ پھر گواہ بن جا. میری ماں جاندی ہے جائے, میرا باپ جاندہ جائے, خاندان دیاں روشاں ٹوٹ دیاں نے ٹوٹ جان, پورا کنبہ قبیلہ جاندہ جائے. میں محمد دی حدیث تو اپنی عزت غیرت نو قربان کر دینی ہے. اٹھئے اپنے چہرے تو پردہ پراں کیتا ہے. فرمایا مغیرہ ویکھ لے میرا چہرہ. کیوں ویکھ لے؟ این یقولو سمینا, بولیے وَأَتَانَا, میرے پیغمبر نو سنا دے دیں سن بھی لے آئے تے من بھی لے آئے. سن بھی لے آئے, جو لڑ لگیاں سو تر گئیاں. اللہ تھانو بھی نبی دے لڑ لائے, اچھی کہہ دو آمین. اللہ تھانو قرآن و حدیث دے لڑ لائے. جو لڑ لگیاں سو تر گئیاں تے پار سلامت گئیاں. اس نگر جس چاہتی پائی او گناہگار نہ رہیاں. جس نے روح گردانی کی تی تے کم کی تے من مانی. او کدے نہ پار سلامت گئیاں تے گرک ہویاں وچ پانی. آؤ لوکو ٹکٹ خریدو کھڑا جہاز محمدی. اوے پھر نہ کہنا خبر نہ ہوئی, سنو آواز محمدی. سیدھا رستہ سڑک محمدی, میں کی گل سناواں. آ جاؤ رل جاؤ قرآن حدیثوں تے رحمت ٹھنڈیاں چھاواں. حنفی شافی مالکی حنبلی اور سارے چھوڑ عقیدے. آجا سڑک مدینے والی, آ دربار نبی دے. یقولو سمعنا واتانا واولئک هم المفلحون. نبی دیکھ صحابی نے سونے دی انگوٹھی پائی ہے. اسی بھی پانے ہیں نا, کئی وابی بھی جوائیاں نو پاندے نے.
میں کہا جائز نہیں. ویکھو مولوی جی خاندان چ نک نہیں رہندا, لوگ کہن گے لے جوائی نو انگوٹھی بھی نہیں ہے نا پائی. وہ ہے کہ نہیں, بولو تو صحیح. نبی علیہ السلام نے فرمایا جنہیں جہنم دی اگ دا انگیارا اپنی انگل تے رکھنا ہے نا, وہ سونے دی انگوٹھی پا لے. صحابی نے پائی ہے تے آقا نے لا کے نہ دی انگوٹھی اور تے پرا سٹ چھڑی تے سٹی بھی مسجد دے وچ. 3 دن مسجد نبوی دے سین چ پئی رہی تے کسے صحابی نے انگوٹھی وال ویکھیا بھی نہیں. تے سانو ہر جلسے تو بعد اعلان کرنا پیندا ہے, حضرات جتیاں اپنیاں پا کے جایا جائے. بولتے نہیں. رات جلسہ ہے گلہ نے واہ لیا ہے, کی ہویا پرانی کھڑی ہی نوی پایا تے ماں دی پتر اگلے سال جانا ہی ایک پیو باسے بھی لئی ہے. میں ایک جگہ تے گل کی تھی تے جان لگیا میری پا کے کوئی اللہ بیلی ہویا. ساڑھا تے یہ حال ہے نا. تے صحابی آندے نے انگوٹھی پھڑ لے, بڑی وزنی ہے, بڑی قیمتی ہے, بڑی موٹی انگوٹھی سی سونے دی تے بڑی قیمتی ہے, بڑی وزنی ہے. صحابی آندہ ہے انگوٹھی ہونی قیمتی نہیں جنہ میرے محمد دا حکم قیمتی ہے. تسی پھڑن دی گل کر دے ہو, میں ادھر ویکھنا بھی نہیں. سبحان اللہ. تے صحابی نے انگوٹھی چکی نہیں, کیوں؟ این یقولو سمینا, بولو واتانا, سونیا سن بھی لے آئے تے اگے من بھی لے آئے. اے نے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے حکم تے میرے پیغمبر دے صحابہ اپنی جاناں نو قربان کرن والے. آئیے میں ایک واقعہ اور بیان کراں. میرے پیغمبر دا ایک صحابی ہے, اے اندان کی آندہ اللہ دے رسول میں اپنی بیٹی دا رشتہ تو آڈے نل کرنا چاہنا. آقا فرماندے نے منو ضرورت نہیں, اے میرا ایک صحابی جلیبی بیٹھا ہے, اے نو دے چھاڑ. ہونو صحابی جڑا کدی جلیبی والوے اندہ ہے تے کدی اللہ دے رسول والوے اندہ ہے. جلیبی دا قد بالکل چھوٹا ہے تے رنگ کالا شاہ ہے, اکھاں چھوٹیاں نے تے نک موٹا ہے, ہونٹ بھی موٹے نے, کوئی ویکھن واسطے تیار نہیں, رشتہ دینا تے دور دی گل ہے. یہ صحابی آندہ سونیا میں گھر جا کے مشورہ کر لاں. جا کے گھر مشورہ کر لے, جا کے بیوی نو آندہ نہیں اللہ والی ہے, اللہ دے رسول نے تے رشتہ پسند نہیں کیتا تے اللہ دے رسول نے کیا جلیبی نہ کر دے ہو. صحابی آندی ہے گل کوئی عقل دی کر, ساڑی ایڈی سونی بیٹی ہے, اسی خاندانی لوگ ہاں, وہ منڈیاں دا وکدا غلام ہے, نہ او دی کوئی کلی ہے تے نہ جلی ہے, نہ او دا کوئی کنبہ قبیلہ ہے, اسی انہوں رشتہ دے چھڑی ہے. ایک گلہ ہو ہی رہیاں نے تے اندروں او لڑکی نکل دی ہے جدے رشتے دی گل ہو رہی ہے. آندی امی کی کہہ رہی ہیں؟ فرمایا پتر ہے گل ہے. تے بیٹی آندی ہے ماں اتردون امرا رسول اللہ, ماں اللہ دے رسول دے حکم نو ٹھکرا رہی ہیں تے قرآن نہیں پڑھیا وَمَا كَانَ لِمُؤْمِنٍ وَلَا مُؤْمِنَةٍ إِذَا قَضَى اللَّهُ وَرَسُولُهُ أَمْرًا أَن يَكُونَ لَهُمُ الْخِيَرَةُ مِنْ أَمْرِهِمْ وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ ضَلَالًا مُبِينًا. اللہ اکبر کبیرہ. ادھروں آقا فرماندے نے جلیبی پتہ کرنا, اجے مشورہ نہیں کیتا. جلیبی بائے دروازہ کھڑکایا ہے, صحابی نے دروازہ نہیں کھولیا, اندروں ہی واپس ہو گیا ہے. بیویاں دی باہر کون ہے؟ آندہ سونے نے پیجے ہے ایک بندہ کالے جے رنگ دا, سونے نے پیجے ہے ایک بندہ کالے جے رنگ دا, رشتہ ساڑے کولوں بیٹی دا منگ دا تے آٹا نہیں او دے کری, ایک وی ڈنگ دا کچھ صلاح دے میرے تائیں. آخ دی عورت سانو عذر نہ کائیے, جے بھیجے انو سچے نبی الہی ہے, پر رنگ دا کالا انی بات سنائی ہے, اور کوئی عذر سانو نہیں.
مرید بھی بول پیا مریدنی بھی بول پئی ہے تے لڑکی آندی ہے ماں اس کالے وال نہ ویخ دے پیجن والے وال ویخ کسے دی بیٹی دے رشتے دا انتخاب کسے دا باپ کردہ ہے کسے دی ماں کردی ہے کسے دا چاچا کردہ ہے کسے دا تایا کردہ ہے کسے دا کوئی رشتے دار کردہ ہے نی ماں خوش ہو جا تیری بیٹی دے رشتے دا انتخاب کیتا ہے پوری کائنات دے سردار محمد نے کیتا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم آئیے ذرا غور کیجئے کی آندی ہے بس کر اماں تو ہن جان دے کالے تے گورے نیوں کم ایمان دے اسی حکم دے بدے خادم نبی سلطان دے کچھ نہ آکھیے دے تائیں نکاح ہو گیا دوسرا ہی دینے تیسرا احد دا اعلان ہو گیا تلوار میان چو کڈی ہے نبی دا صحابی کھڑا ہے ایک پاسے بیوی ہے دوجے پاسے پیغمبر دا حکم ہے تو ان ساڑھے ورگا ہوں دا انہیں کہنا چلو اگلے پھر ٹور جائیں گے اور رہن دینے بول دے نہیں کہ انہوں آنکھوں نہ داری رکھ لیا وہاں دا راکھی لیا یہ مولوی جائے یہ کہنا میں بڑھا ہو گیا یہ وہی ہے نا بندہ پوچھے موت نے کوئی بڑھا ویکھنا بھی تو بڑھا ہونا ہے تو پھر تینوں کھڑنا ہے اور دنیا تو جائیے کم از کم چہرہ تو یار نبی دی سنت نہ سجیا ہوئے پیغمبر دی سنت نہ ہو جائے کوثر تے نہیں جے جانا تے لسنس ہوئے گا تے سائیاں پانی پینا نہیں تو اتھو ہی پیچھا کل چھڑنا ہے پیغمبر علیہ السلام کو دو آدمی آئے جنہ دے چہرے تے داڑیاں نہیں سن آپ نے انہاں دی طرف نظر اٹھا کے ویکھیا بھی نہیں انہاں دی طرف نظر اٹھا کے ویکھے فرمایا لے جاؤ میں محمد انہاں دا چہرہ بھی نہیں ویکھنا چاہتا تو جنہ دے چہرے تے آج نبی دی سنت نہیں پیغمبر کے آمد نو دیکھن گے تو وہ دینا وڈا بد نصیب کون ہو سکتا ہے جدے چہرے تے محمد دی ذات نہ ویکھے ذرا غور کیجئے نا وہ کون بد نصیب ہے انسان دنیا تو جاندہ ہے کفن چو چہرہ بار کڑے ہے جنہ نہیں چہرہ ویکھنا وہ بھی ویندے نے آواز آن دی ہے دنیا تو آیا ہے سارا جہان تیرا چہرہ ویندہ سی جدو قبر چاہنا ہی میں رب نے بھی تیرا چہرہ ویکھنا تیرا چہرہ بھی میرے نبی دی سنت دے مطابق ہے ویکھے نہیں کوئی یار انگوٹھی دے انہوں انگل چ پا کے رکھ دے یہ کی دی ہے یار دی نشانی ہے اور یار دی نشانی نو انگل چ پا کے رکھنا ہے سینے نہ لا کے رکھنا ہے تو جدا کلمہ پڑھے ہو دی نشانی بنا کے رکھنا ہے حضرت جابر نکلے مسجد نبوی چاہے 14ویں رات دا چند جو بنتے ہوئے تے ادھرو زمین دا چند بھی جو بنتے ہوئے آندھے نے کدی اتے وینا کدی نیچے وینا اینڈ تے فیصلہ کرنا آسمان دیا چننا تے انہوں بھی روشنی ملی ہے تے زمین دے چند دے چہرہ پر انوار چو ملی ہے تو فیصلہ کیتا تو سونا نہیں زمین دا چند سونا ہے کیونکہ تیری داڑھی نہیں تو سونا نہیں زمین دے چند دی داڑھی ہے زمین دا چند سونا ہے تو جنہوں ہن زمین دے چند نہ پیارے وہ آج تو بعد ایک وال بھی اپنے چہرے تو نہیں کٹائے گا جنہوں آسمان دے چند نہ پیارے ڈیلی داڑھی منائے گا یہ فیصلہ ہن تیری گود چے میں کچھ نہیں کہنا پیغمبر دا حکم آ جائے پوری کائنات جان دیے جائے صحابی نے تلوار میان چو کڑی ہے تے کھڑا ہے میں تنوار دیواں میں منوار دیواں سنا دیا میں تنوار دیواں میں منوار دیواں مدینے دے چن تو میں چنوار دیواں میں چننوی کر کے دو کھنوار دیواں میں ایسے پھول تو چمنوار دیواں میں ایسے نبی تو وطنوار دیواں میں سردار جگ تو میں اولاد پہل پائیوار دیواں سنے بیویاں باپ مائیوار دیواں میں سردار جگ تو میں جگوار دیواں میں او دی جتی تو پگوار دیواں صحابی نکلے ہے تکبیر اللہ اکبر مسلک حق الحدیث حضرت مولانا یوسف پسروری صاحب صحابی نکلے ہے میدان جنگ دے اندر پہنچ دے 6 کافر جہنم رسید کر دے
7 کافر جہنم رسید کردا ہے تے خود بھی شہید ہو جاندا ہے جگاں دے پیر نو اے نہ پیار بڑا ہے تے آقا فرماندے نے او جلیبیب منو نظر نہیں آ رہا اللہ اکبر کبیرہ اے رنگ دا کالا ہے گلاں والے دے باسیو اے کالے نبی دیاں جتیاں چ بہ گئے انہاں نو ہی اللہ نے عظمتاں دے دتیاں او جیڑے آ بیٹھے نیو لا بیٹھے سارے جگ نو پل پلا بیٹھے چری پھیر محبتاں ساریاں تے وہ کملی والے تو فدا بیٹھے روم چین فارس اب چھڑ کے کلی سونے دے بوئے تے پا بیٹھے پسروری نہ ہور کی لینا خدا کو لو جڑے لب حبیب خدا بیٹھے جنہاں نو آمینہ دا لال لب گیا انہاں نو اور کی چاہید ہے آقا فرماندے نے جلیبیب نظر نہیں آ رہا ایک صحابی کہندا ہے سونیا او تھے او دا لاشا پہ ہے جگاں دے پیر آپ چل کے جاندے نے صحابیاں نے کیا انہوں اٹھا کے لے وہ آپ گئے میرے پیغمبر نے دی میت نو اپنے بازوان تے چکے ہے تے مسند احمد دی روایت ہے آقا دی اکھاں دے وچوں آنسو جلیبیب دے چہرے تے ڈگنڈے نے سینے تے ڈگ دے نے تے نال الفاظ کی نے ہاذا منی و انا منہو او جلیبیب تو میرے وچوں ہے میں محمد تیرے وچوں ہاں تو میرے وچوں ہے میں محمد تیرے وچوں آ یہ 3 دفعہ آقا نے الفاظ فرمائے تو میرے وچوں ہے میں محمد تیرے وچوں آ او جلیبیب تو میرے وچوں ہے میں محمد تیرے وچوں آ قبر کڈی جاندی ہے جگاں دے پیرے دی قبر چاپ داخل ہوندے نے اپنے دوویں گوڈے منہ دے مار کے میری نبی نے دی میت نو لاحت دے اندر آپ رکھے ہے تے صدیق اس طرح قبر دے کنارے تے کھڑے نے تے صدیق دیاں چیخاں نکل گئیاں فرمان لگے او جلیبیب رنگ دا کالا سے سارے چوئی نمبر لے گئے آقا علیہ السلام نے انہوں دفن کیتا ہے مدینے جس وقت داخل ہوئے سدھے اے دے گھر گئے اے دی بیوی نو اے دی شہادت دی خبر دیتی ہے تے نالی میرے آقا نے دے سین چ کھلو کے ہاتھ چک لے اللہم صب علیہ الخیر صبن ولا تجعل عیشہ کدن کدا عرشاں والیا میرے جلیبیب دے رزق چ فراوانی عطا کر دے اللہ رزق دی تھوڑ نہ آئے مدینے دیاں ساری عورتاں کہندیاں نے جدوں مدینے چ قید پہ جاندا سی او دو سارا مدینہ جوان دا آٹا کھاندا سی تے جلیبیب دے کروں کھاندا سی کیوں یہ تو آٹا کیوں نہیں مکیا این یقولو سمینا واتانا سونوی لے تے مانوی لے آؤ ایک حدیث اور سن لو آقا فرماندے نے جڑا فجر دی نماز تو بعد تے مغرب تو بعد کلمے پڑھ دے نا رضیت باللہ ربا و بالاسلام دینا و بمحمد النبی ایک کلمے پڑھ دے مغرب تو بعد تے ادھروں بولو پڑھنے کنی دفعہ نے 3 دفعہ کوئی لمبا چوڑا وظیفہ نہیں 3 دفعہ جیڑا مرد پڑھ دے یا عورت پڑھ دیئے یا پڑھے گا سنن تو بعد آقا فرماندے نے قیامت دا دن ہوئے گا انہیں میری حدیث تے عمل کیتا ہے میرا حکم منے ہے میں اس بندے تے عورت نو بازو تو پھڑ کے آپ جنت چ داخل کر دیاں گا آپ جنت چ داخل دوجی حدیث آؤندی ہے یہ بھی حدیث حسن درجے دی ہے آقا فرماندے نے اللہ اس بندے نو قیامت نو آپ راضی کرنگے جیڑا بندہ ایک کلمے پڑھ دے رضیت باللہ ربا و بالاسلام دینا و بمحمد النبی آئیے تو حدیث تے عمل کیتا ہے تے اللہ نے تینوں کتنا بڑا اجر عطا کر دیتا ہے ایک اور حدیث سن لیجئے آقا فرماندے نے فجر تو بعد جیڑا 10 دفعہ درود شریف پڑھ دے درود ابراہیم جیڑا نماز سے پڑھی دے تے 10 دفعہ مغرب تو بعد پڑھ دے واجبت لہو شفاعتی یوم القیامہ دجی حدیث ادرکتو شفاعتی یوم القیامہ قیامت دا دن ہوئے گا جڑا 10 دفعہ درود فجر تو بعد پڑھ دے تے مغرب تو بعد پڑھ دے آقا فرماندے نے اے دے تے میری شفاعت واجب ہو جاندی ہے پڑھو گے نا انشاءاللہ حضرت عمر بن ابشا نبی دے صحابی نے
عمر انہاں دی 80 سال ہے جدو اسلام قبول کیتا ہے، تے جدو حدیث بیان کر رہے ہیں عمر 120 سال ہے، تے حافظہ کنا مضبوط ہے، تے آقا کو بہ کے نا اللہ رسول اے نیکی کریے کی فائدہ ہے، اے عمل کریے کی فائدہ ہے، اے نیکی کریے کی فائدہ ہے۔ تے ایک دن آندے نے اللہ رسول اسی جڑا وضو کرنے ہے دا بھی کوئی فائدہ ہوندا سانو، اے وضو کریدا ہے دا بھی کوئی فائدہ ہے؟ آقا فرماندے نے ہاں، بندہ جو بسم اللہ پڑھ کے وضو شروع کردا ہے، جتھے جتھے وضو دا پانی لگدا ہے اللہ انہاں اعضاء دے گناہ معاف کر دیندا، تے جتھوں تک پانی لگے گا جنت چوتھوں تک کنگن پہنائے جان گے۔ تو جدوں حضرت ابو ہریرہ نے حدیث سنی تو کپڑے لا کے وضو کر دین، کرتا لا کے پھر وضو کر دین، سردیاں جی بھی گرمیاں جی، تے بازو دھوندے سن اتھوں کندھیاں تک، تے لتاں دھوندے سن گوڈیاں تک۔ ابو ہریرہ ہی کرنا ہے، جنت چ کنگن نہیں پانے، تے ساڈے مگر پوج کئیاں بابیاں دے گٹے بھی سکے، کونیاں بھی سکیاں، بول دے نہیں۔ وضو کر لیے، دعا پڑھیے، جنت دے 8 دروازے کھل گئے، تے جے 2 نفل پڑھن دی اللہ توفیق عطا کر دے، جیڑا بندہ وضو کرن تو بعد 2 نفل پڑھ لیندا ہے، آقا فرماندے نے اللہ انہوں گناہاں چوں ایویں پاک کر دیندے نے جویں ماں دے پیٹ چوں اج پیدا ہویا ہے، ماں دے پیٹ چوں ہون پیدا ہویا ہے۔ جدو بندہ حاجی حج تو فارغ ہوندا ہے تے اللہ نے حاجیہ تینوں اج گناہاں چوں ایویں پاک کر چھڑے جویں ماں دے پیٹ چوں اج جمے، تے جے وضو کر کے 2 نفل پڑھ لو خشوع خضوع۔ ہن صحابی نے جدو حدیث بیان کی تھی، ابو امامہ نبی دے صحابی نے آندے نے انظر ما تقول فی مقام واحد یوتا حاضر رجل، ایک دفعہ وضو کر کے 2 نفل پڑھیے، اتنا ثواب ہے۔ یہ حدیث نبی کو اپنے کناں نہ سنی ہے کہ بڑھاپے دی وجہ تو آپ ہی ایویں بیان کری جان دیا۔ تے صحابی کی آندے آندہ لقد کبرت سنی ورک عظمی واقترب اجلی، سبحان اللہ، صدقے جاواں اس حدیث دے الفاظات۔ یہ نہ سمجھ کے میں بڑھا ہو گیا، ہڈیاں دی میخ ختم ہو گئی ہے، موت دے قریب، نہیں۔ لو لم اسمع من رسول اللہ صلی اللہ علیہ وسلم مرتن او مرتین او سلاسن حتی عدہ 7 مرتین، جگہ دے پیر کو حدیث 1 دفعہ 2 دفعہ 3 دفعہ نہیں بلکہ اپنے کنانا 7 مرتبہ سنیے۔ جیڑا وضو کر کے 2 نفل پڑھدا ہے وہ گناہاں تو میں پاک ہو جاندا ہے جویں ماں دے پیٹ چوں اج ہی پیدا ہوئے۔ حدیث نمبر 2 جگہ دے پیر فرماندے نے جیڑا وضو دے 2 نفل پڑھدا ہے، یہ بخاری دی حدیث ہے جڑی بیان کیتی ہے، مسلم دی ہے، غفر لہ ما تقدم من ذنبہ، اللہ اس بندے دی زندگی دے پہلے صغیرہ گناہ معاف کر دیندے نے۔ حدیث نمبر 3 جڑا وضو دے 2 نفل پڑھدا ہے واجبت لہو واجبت لہو الجنہ، اس بندے تے جنت واجب ہو جاندی ہے۔ حدیث نمبر 4 جڑا وضو دے 2 نفل پڑھ کے سلام پھیردا ہے تے آندا ہے استغفر اللہ، عرشاں تو رب چانک کے آندے نے غفر اللہ۔ حدیث نمبر 5 بلال دیاں جتیاں دا کھڑاک عرش دے اتے سنے ہیں، جنت دے اندر سنے ہیں، بلال کی عمل کرنا ہے، تو چلنا مکے دیاں گلیاں تے تیریاں جتیاں دا کھڑاک جنت چ جا رہے ہیں۔ اللہ دے رسول جدوں وضو کرنا ادوں ہی 2 نفل پڑھنا، تے جیڑا بندہ پڑھے گا یقولو سمینا، بولو تے صحیح نا، سمینا واتانا، اگر وضو دے 2 نفل پڑھیں گا گناہاں چوں میں پاک ہو جائیں گا جویں ماں دے پیٹ چوں اج ہی پیدا ہوئے ہیں۔ وضو دے 2 نفل پڑھیں گا زندگی دے پہلے صغیرہ گناہ معاف ہو جائیں گے۔ وضو دے 2 نفل پڑھیں گا جنت واجب ہو جائے گی۔ وضو دے 2 نفل پڑھیں گا عرشاں تو غفر اللہ دا پیغام آ جائے گا، جا میں تینوں معاف کر چھڑیا ہے۔ وضو دے 2 نفل پڑھیں گا چلیں گا زمین تے قدماں دا کھڑاک جنت چ جائے گا۔ یہ سارا کچھ کیوں ملے گا؟ این یقولو سمینا و اطانا، سن بھی لیا ہے من بھی لیا ہے، اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا جننے بھی ساتھی بیمار نے انہاں واسطے شفا دی دعا کر دیں، ٹھیک اور جننے سارے ساتھی رفقا جنہاں نے تعاون کیتا انہاں دے مرحومین واسطے مغفرت دی دعا کر دیں، ٹھیک میرے والدین بھی فوت ہونے واسطے۔
سگریٹ نشہ دکانوں تے ویچ نشہ وچی دا ہاں وہ نہیں صحیح ہے بھئی سگٹاں ویچنی ہے نسوار ویچنی ہے ٹھیک نہیں نسوار کھانی بھی ٹھیک نہیں جامعہ حرمین ظفروال دے اندر جی ایک جلسہ ہو رہا ہے تقسیم اسناد دے موضوع تے 5 اکتوبر بروز بدھ بعد نماز عشاء حضرت مولانا عبدالرزاق ساجد صاحب مولانا ابراہیم میر محمدی صاحب ایک ہی بھئی ابراہیم محمدی صاحب نے میر محمدی وہمی ویچ لے شرے تے مولانا میں صاحب میں بھی انشاءاللہ سارے اتھے بھی پہنچے آجے بھی اللہ تھوڑا پہنچنا قبول فرما الحمدللہ رب العالمین ولاق متقین والصلاة والسلام علی عباد المرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار اللہم اشف مرضانا مرضى المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات اللہ جتنے مسلمان بیمار نے صحت عطا فرما جن نے دکھی لاچار نے دکھ دور فرما جن نے پریشان نے پریشانیاں دور فرما جن نے دنیا تو چلے گئے اللہ انہاں دی بخشش فرما میرے اللہ قاری سیف الرحمان صاحب دے والدین دی قبر نو جنت دا بغیچہ بنا اللہ قاری صاحب نو نیک صالح اولاد عطا فرما میرے اللہ جن نے اس مجمع بے اولاد نے سب نو نیک اولادہ نصیب فرما اگر کوئی میری پین اولاد دے میں تو کھالی ہے اللہ نیک صالح اولاد عطا فرما اللہ جن نے ساڑھے عزیز و کارب پہن پائی ہے سب تعالیٰ کرانج بیمار نے اللہ سب نو شفاواں عطا فرما میرے اللہ جتنے مسلمان دنیا تو چلے گئے اللہ انہاں دیاں قبرانو جنت دے باغ بنا اللہ انہاں دیاں قبرانو جنت دے باغیچے بنا اللہ انہاں دیاں قبرانو جنت دے باغیچے بنا میرے اللہ جنہ علماء نے بیان کیتا ہے اللہ قبول فرما اللہ حضرت قاری سیف الرحمان توحیدی صاحب دیاں محنتاں کوشاں کاوشاں اللہ اپنی بارگاہ دے اندر قبول فرما انہاں دے نال جڑے نوجوان انہاں دے رفقا نے یوتھ فورس دے نوجوان جماعتی احباب اللہ سب دیاں محنتاں دین دے معاملات دے اندر قبول فرما اللہ جنہ علماء نے بیان کیتا قبول فرما حضرت مولانا مفتی کفایت اللہ شاکر صاحب اور انہاں دے دیگر رفقا اللہ سب دیاں محنتاں قبول فرما رانا خلیق صاحب مولانا اسماعیل عتیق صاحب قاری محمد حنیف ربانی صاحب اور دیگر علماء دا بیان کرنا اللہ قبول فرما میرے اللہ جنہاں نو اولاداں دتیاں نی نیک بنا اللہ اولاداں نو اپنے ماں باپ دا خدمت گزار بنا اللہ ماں باپ دا تابعہ دار بنا اللہ ساڑے حالات تے رحم فرما ساڑے گناہاں نو درگزر فرما ساڑیاں نیک تمنا آرزواں پوریاں فرما ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمدللہ رب العالمین